یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ اپنی حاضری کا آغاز مولا علی کی شان میں ایک ربائی پیش کرنے لگا ہوں۔ علی اللہ بولے ذرا ہاتھ چوکی سبحان اللہ۔ کرے حق دی گل تے سمجھ لویں مولا علی آواز دے وچے، جیڑا مولا علی سرکار کو مندے بولے سبحان اللہ۔ کرے حق دی گل تے سمجھ لویں مولا علی آواز دے وچے، جس راز نو کوفیاں سمجھیاں نہیں او راز اس راز دے وچے، جس راز نو کوفیاں سمجھیاں نہیں او راز اس راز دے وچے۔ توجہ حاکم دل دی دھڑکن سمجھ ذرا ہر سوز اس راز دے وچے، چھڑے آل تیار نماز بھی چھڑ فریاد نماز دے وچے، چھڑے آل تیار نماز بھی چھڑ فریاد نماز دے وچے۔ بلغ بکمالہ کشف الدجا بجمالہ حسن جمیع خصالہ، مقدر اللہ پڑھی صلی اللہ علیہ وآلہ۔ دین بچایا خالق دا میں تو پوچھو ذات حسین، جنہوں پتہ ہے کہ مولا حسین دین بچایا بولے سبحان اللہ۔ جے دین بچایا خالق دا میں تو پوچھو ذات حسین، ہر شاہت یاد بداتائی جتی خود خیرات حسین، جیڑی چھائی کربل وچ باطل دی کیتی ختم چرات حسین، کئے رات پئی حاکم خود آنکھے میری کل کائنات حسین، جدی کل کائنات حسین نے ذرا سینے سے دل لا کے بولے سبحان اللہ۔ کائنات پئی حاکم خود آنکھے میری کل کائنات حسین،